الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان سیدنا ونبینا وحبیبنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید ان الدین عند اللہ الاسلام صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آب کی نرنگ تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب معزز سامعین محترم سٹیج پر جلوگر تحریک لبیک پاکستان کے ذمہ داران کارکنان اور سٹیج سے لے کر آخری کرسی تک ہم سب کا تعارف کہ ہم کتے پاک رسول اللہ کے اس لیے کہ لوگ یہ سمجھتے ہیں کہ ہم میدان میں آئے ہیں تو میدان سے چلے جائیں گے یا ہمارے مقاصد کوئی اور ہیں نہ ہم جیت کر اکڑنے والے ہیں نہ ہار کر بھاگنے والے ہیں ہم میدان میں کھڑے ہونے والے ہیں اور اس شان سے کھڑے ہونے والے ہیں جس طرح میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم کے غلام حضرت ابو دجانہ میدان میں آئے تھے ہم وہ نہیں ہیں کہ جو انڈر دا ٹیبل اور اپر دا ٹیبل اور جناب بند کمروں میں باتیں کوئی اور کریں اور سٹیج پر باتیں کوئی اور کریں ہماری باتیں جیل کی کوٹریوں میں بھی جا کر وہی رہی کہ قفس میں بھی رہا سفر شوق روا ہمارا قفس میں بھی رہا سفر شوق روا ہمارا اور پس دیوار زندہ بھی رہا جنوں جواں ہمارا ہماری وہ باتیں نہیں ہیں کہ جناب کوئی تگڑا دیکھ کر سر جھک جائے کوئی جناب چودھری جٹ اور وڈیرا دیکھ کر کوئی جناب بات ہلکی ہو جائے ہم وہ ہیں ہمارے سامنے کوئی بھی ہو اگر امیہ بلال کے سامنے ہو تو بلال مار کھا لیتا ہے لیکن حضور کے دامن کو نہیں چھوڑتا اگر جناب خباب بن ارد کے سامنے جناب وہ امیہ ابن خلف اور ابو جہل ہو تو وہ اپنے جسم میں سوراخ کرا لیتے ہیں لیکن حضور کے دامن کو نہیں چھوڑتے اور جناب اگر ہمارے سامنے گولیاں برس رہی ہوں اور شل برس رہے ہوں ہم وزیر آباد تک جا کر ہر چیز الٹ دیتے ہیں لیکن حضور کے دامن سے پیچھے نہیں ہٹتے اور رہی بات ان لوگوں کی جن کا ذکر کیا جا رہا تھا میں نہیں سمجھتا کہ ان کا ذکر کر کے اپنے اس جلسے کو ناپاک کیا جائے جن کی گنتی نیب کے کیسوں سے بچنے کے لیے اور اقتدار کے لیے تو پوری ہوئی لیکن ناموس رسالت کے بل پیش کرنے کے لیے پوری نہیں ہوئی لیکن میرے رب کی حکمت ہے کہ جس کو وزیر اعظم بنوایا اس کو پھر نیچے اتار کر ذلیل کیا اور جو نیچے تماشائی تھے ان کو سیٹ پر بٹھا کر ذلیل کیا ہے اور ہم تو کہتے رہے کہ پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائے کیوں تم سمجھتے ہو اقتدار آنے سے جناب عزتیں بنتی ہیں ابھی ذلت تمہارا مقدر ہے اور انشاءاللہ دنیا دیکھے گی کہ تم سارے کے سارے کیسے ذلیل ہوتے ہو اور وہ جو بخت کے تخت سے یخلق اتارا ہوا شخص تم نے کبھی دیکھا ہے جیت کے ہارا ہوا شخص
उन लोगों की बातें कहते हैं जी उसके बारे में बात करें। मैंने कहा वो तो मिस्कीन है, उसके बारे में हम उस वक्त सामने खड़े थे जब वो बात के मुकाबले में गोली चलाता था। और ये मुजरिम लीग, ये जो मुजरिम लीग वाले हैं ये कहते हैं जी हमसे मिल जाएंगे। मैंने कहा तुम्हारा और हमारा डीएनए नहीं मिलता। एक मिनट थके बैठे हो तो मैं बस कर देना। हाँ नहीं थके बैठे, मैनू पता मौसम की सख्ती भी है और सफर की दूरी भी है, लेकिन उससे मेरा ज़ौक़े जुनू क्या कहना उस तक। और लोग समझते हैं कि जनाब ये आसान है, किसे माई दे लाल जुर्रत नहीं कि दोपहर जुलाई दी चल रही होवे और इस तरह जलसा करके दिखाए, पसीना टखने तक बह रहा होवे। इश्क वाले दी गल्लां और और अकल और इश्क का मुकाबला हो नहीं सकता। अकल हजार बहीला मी पुरस और इश्क बुर्द कशां कशां। अकल जड़ी ना वो चूके चनाचे नाल बंदे नु पीछे खिंचदी। अलामा इकबाल कहंदा अकल चूके चनाचे दे ज़ाविये विच रहंदी, एक इश्क कहंदा जिधर महबूब है उधर चलिए। इश्क बुर्द कशां कशां, इश्क बंदे नु धक्का ला के मैदान विच लेके आंदा। हां इश्क कहंदा कि मालिक दी चाहत कीए। और जड़े अपने आप को ताकतवर समझते हैं या जिन्हां दे ज़हन विच कोई खुमारी है उन्हां वास्ते तां साडे बाबा जी दस के गए कि साडा एक कोई पैमाना कि ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन। ए साडा मंशूर है और इस्लाम दा मंशूर है। ए नहीं कि तगड़े वेख के लम्हे पै जाना। फ्रांस की बारी आई तो जनाब हमारी मईशत बंद हो जाएगी। जिन्हां ने जनाब जज़ाकल्लाह जिन्हां दी फ्रांस के बारे मईशत चल रही सी, तगड़ा वेख के लम्हे पै जाना। असी वो नहीं है जो तगड़ा वेख के लम्हे पाइए। साडे बाबा जी फरमा के गए कि ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन। अगर कोई माड़ा नजर आ जाए उस दे सामने हुजूर दे जमाल दा मजर बन जाना और उस दे सामने हाथ बन के खलो जाना। ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन और जालिम अगर आए नजर कहरे जुल जलाल बन। और अगर कोई तगड़ा होके आ जावे कि मैं बड़ा तगड़ा तो उन्हें दसना कि इस्लाम बड़ा डाडई। इस्लाम ये नहीं कहता कि जाके तगड़े दे पैरों च पाओ। इस्लाम की करता बिलाल अज हब्श, सुहैब अज रूम, सलमान अज फारिस, अबू लहब अज मक्का, ईशबुल अजबीज। जदों बड़े बड़े चौधरी और जट और जनाब सरदार इनकार कर देना इस्लाम की करता बिलाल नु हबशे तो बुलांदा, सुहैब नु रूम तो बुलांदा, सलमान नु फारिस तो बुलांदा ते अबू जहल नु बदर दे मैदान विच लम्हे पा के रख देंदा। हाँ ये याद रखना, ये जड़े वक्त दे अबू जहलन इन्हां नु असी कहंदे आज भी वापस आ जाओ। मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे पांव चूमती थी यही गर्दिशे जमाना। ये याद रखना जदों तक हुजूर दे दामन ना वाबस्ता नहीं होंदे, कदी कशकोल चाह के किसे दे दर ते, कदी जनाब किसे दे दर ते, कदी दर बदर, लेकिन एक दर है जड़ा उस दर दा हो जाए फिर किसे होर नहीं जांदा। ओ सहाबा ओ जनाब इस्लाम दे अवलीन अदवार जिन्हां विच सहाबा को खाण वास्ते गुठलियां भी नहीं सन और जनाब खजूरा भी पूरी नहीं सन। सहाबा गुठलियां चूस के बदर विच गए ते रब ने उन्हां नु भुखा नहीं रखा। फिर सहाबा दी औलादा ने जनाब कैसर और किसरा दे उत्ते हुक्मरानी की है। ए याद रखना इस्लाम किसी दा कर्ज नहीं देता रखदा। जिन्हां ने मुट्ठी भर जो देते सन इस्लाम ने जनाब कैसर और किसरा दे सोने उन्हां दी झोलियां च पा देते सन। और इस्लाम बदयांती नाल नहीं चलदा, ये पक्की गल है। इस्लाम नु बदयानत और चोर पसंद नहीं है। और जनाब जिन्होंने और अपने और बेगाने सारे दीन का नाल वो 12,000 वोल्ट 11,000 वोल्ट का करंट पैंदा और झलियो ये दीन ही है जिसने आज तक तुहाडे पाकिस्तान नु इस हालात दे अंदर भी बाकी रखा होया। नहीं तो तुसा कसर किसने कसर छड़ी 70 साल तो ना इस मुल्क दे ना भला मौलवियां कीता बे कोई शक नहीं, ना इस मुल्क दे ना भला पीरा कीता, ना सियासतदाना कीता, ना जरनैला कीता, ना जजां कीता। इस मुल्क नु जिस दा वास चलिया जिथों लुट के खादा, लेकिन ये मुल्क इस वास्ते बाकी है कि इस मुल्क नु बनाने वास्ते साडे बड़े ने जड़ा नारा बुनियाद दिता सी उसी के पाकिस्तान का मतलब क्या। ए
ملک انہاں بنیاداں دے اوتے کھڑیا اور اے ملک اگے چل بھی انہاں طریقوں تے چل سکدا جس طریقے تے میرے آقا و مولا سانو نظام دے کے گئے، اور اے اس نظام تو بغیر نہیں رہ سکدا۔ اس ایک ایسا چوتھا کام تھانہ چلانا جو اس نو ہسپتال بھیج دئیے آپریشن کر لے گا۔ اس ملک نو اسی حضور دے نظام واسطے لیا، ایتھے نہ جناب لبرلزم چل سکدا، نہ جناب باقی جتنی فنکاریاں اے ٹوٹی پھوٹی جمہوریت چل سکدی۔ اے ملک دی بقا اسے نظام دے نال جڑے ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم سانو دے کے گئے، جس نظام دے اندر ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ اے جناب آج ملک دے اوتے سب نال زیادہ برڈن، سب نال زیادہ معیشت دے اوتے برڈن اس ملک دی اشرافیہ دا، جنہاں دے کتیاں دا سامان باہر ملک نوں آ رہا، اس ملک دے اوتے اس قوم دا برڈن نہیں ہے۔ ایک قوم دا اج بھی اپنی محنت کر کے کھاندی، اس قوم دے اوتے برڈن انہاں لوگاں دا جنہاں نوں ڈالراں تے پیار ہے۔ اس قوم دے 90% یا 70% لوگاں نے تا ڈالر دی شکل بھی نہیں ویکھی۔ اس قوم دے اوتے برڈن او لوگن جنہاں نے جناب حکومتاں ایتھے کیتیاں تے جناب مزے بار کر رہے ہیں۔ میں ملک دے چند سربراہاں دا نام لے رہا ہوں، تساں اے دیکھنا کہ او بیٹھے کتھے ہوئے، اے صرف تہاڈے اوتے حکومت کرن آندے نے۔ تہاڈے ملک دے نال تہاڈے نال چل ہو سکدا جس دا جینا بھی ایتھے اور مرنا بھی ایتھے، اور او بیرونی ملک دوریاں دے نام دے اوتے باہر نہیں جاندا۔ اے اسی تا او لوگ ہیں جڑے کدی عمرے دے نام تے بھی ملک تو باہر نہیں نسے، اس واسطے کہ کدی انہاں دے خیال وچ نہ آ جائے کہ مولوی صاحب ملک چھڑ کے جل رہے ہیں۔ میں کہا یہ ملک ساڈے بڑیاں نے بنایا، 1857 تو لے کے 1947 تک انگریز دے خلاف لڑن والے ساڈے بڑے نے، اور جنہاں نے انگریز نوں تو دیس نکالا دیتا اور کالے پانی دیاں جیلاں برداشت کیتیاں۔ تسی جیلاں ہتھکڑیاں لیاؤ، ساڈے بڑے دا وتیرا، اسی دا شوق دیاں منگاں سمجھ کے ہتھاں وچ پاندے ہاں۔ اسی او نہیں ہاں جڑا قوم نوں روڈاں تے کھڑے کر کے اندر سکریناں تو خطاب کریے، اسی قوم دے نال ایتھے کھڑے ہو کے گل کردے ہیں۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ اور اسی سمجھتے ہیں کہ ساڑھے جتنے خون دی قیمت ہے ساڑھے ملک کے بسن والے مزدور دے پسینے دی اس کی قیمت اس تو زیادہ، کیونکہ وہ محنت کردا، اور ساڑھے اور انہاں دے درمیان کوئی باڑا اور کوئی سپیشل جناب سیکیورٹی نہیں لگی ہوندی۔ اگر میں ہاتھ اگے بداواں تو میرا کارکنان نال مل جاندا، اوے انہاں نوں کی پتہ ہوئے جڑے سردی دے گرمی اے سی والے کمریاں اور بند کمرے ہیٹر والے کمریاں تو کھڑکیاں کھول کے انجوائے کردے، انہاں نوں کی پتہ ہوئے فٹ پاتھ تے سون والے دی دکھ کی ہے، فٹ پاتھ تے سون والے دا درد کی ہے، فٹ پاتھ تے سون والے دا غم کی ہے، اے انہاں نوں ہی پتہ لگ سکدا جڑے قوم دے وچ رہندے نے، اور جنہاں دیاں عیداں لندن اور جناب دورے امریکہ دے ہون، انہاں نوں بیچاریاں نوں کی پتہ کہ کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل، کہتا ہے کون اسے مسلمان کی موت مر۔ یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے، اور لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ اسلام کچے بندے نہیں رکھدا، کچے گھڑے نہیں رکھدا، کچی مٹی دے بندے نہیں رکھدا۔ ان اللہ نظر فی قلوب العباد، اللہ نے ازل میں سارے دلوں وال نظر کی تھی، صحابہ تو پاکیزہ دل کسے دا نہیں پایا، لیکن اے یاد رکھنا صحابہ نو بھی رب پہلے بدر وچ لے کے گیا، پھر احد وچ، پھر خندق وچ، پھر تبوک وچ، پھر مریسی، مستلق، یرموک، پھر کی کیا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس انا فتحنا لک فتحا۔ اے فتح مکہ تک جناب اسلام مشکلات دور چ ضرور گزردا، لیکن صدا کعبے دی گلیاں بلال نو کوٹ نہیں پیندی، فتح مکہ دے موقع تے بلال کعبے دی چھت تے بھی آ جاندا۔ اے یاد رکھنا اسلام غالب ہونے واسطے آیا، اسلام نو سارا کفر رل کے پیا، چیچنیا چ ماریا، افغانستان وچ، عراق وچ، برما وچ، ساری جگہ ماریا، لیکن ہندوستان وچ ایک خاتون مسلمان اگر اکیلی بھی کھڑی ہوئے ان دے سامنے جے شری رام آکے تے مسلمان ہوندا، اس دے سامنے ہزاراں دے مجمع وچ آکھ دیندی اللہ اکبر۔ اے یاد رکھنا مسلمان دے خون وچ اللہ نے او جذبہ رکھیا جڑا کائنات دی ساری ٹیکنالوجیاں نو مار دے سکدا، اگر اے نہ دے سکدا ہوندا تو پھر افغانستان چو کدی امریکہ شکست کھا کے نہ نستا۔ اور اے یاد رکھنا کہ آج بھی مسلمان اسے گل نال اپنی بقا اور اپنی عزت بنا سکدا جس دے بارے علامہ اقبال کہندا کہ قوت سلطان و امیر از لا الہ۔ اے یاد رکھنا مولا کائنات سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ
آپ کوفے دی مسجد بیٹھ کے خشک ٹکڑے پانی دے نال کھا رہا ہے, خشک ٹکڑے بھگو بھگو کے. ایک بندہ مسجد کے اندر آیا اور کہنے لگا میں علی نو ملنا. آپ نے فرمایا بہ جا میرے کول. آپ بیٹھے, انہوں نے کہا جی میں علی نو ملنا. آپ نے فرمایا میرا نام علی ہے. انہوں نے کہا جی میں اس علی نو ملنا جنہیں کھبے ہاتھ خیبر دا دروازہ چکیا, جرا ذوالفقار چلاندا, میں اس علی نو ملنا. آپ نے فرمایا بہ جا جھلیا, وہ ساڈی ایمانی طاقت ہے, ساڈی جسمانی طاقت ہے. ایمان دے کے کوئی شے نہیں ٹک سکتی. اور معیشت دا رونا رونا لے قوم نو جناب تجربہ کار جڑے لیا کے مسلط کیتے گئے, انہاں دا حال ویکھ لو کہ پٹرول جناب 250 تے ڈالر 200 ہوتے. میں کہا ایک کوئی کلیا تسی 1000 باری مذاق اڑاؤ, اس مرد کلندر دے منہ چوں نکلیا کہ جدوں تک سود تو اس ملک دی جان نہیں چھڑدی اے ملک کدی ترقی نہیں پا سکتا. اور سود تو جان چھڑانے واسطے لوگاں مذاق اڑایا. او جی کس طرح, ہن یاد رکھنا ملک اس دہانے تے پہنچ چکیا کہ بابا جی دے فلسفی تو اور بابا جی دے فلسفے اور بابا جی دی گل تو بغیر ملک اگے چل نہیں سکتا. اس ملک دی ترقی دا راز ہن اسے گل وچ کہ اوے سود اسی نہیں دیندے, ادھار اسی ادو دیں گے جدوں ساڈے کول ہوئے گا. چلو نسو اور نہیں ادھار واسطے تنگ کرن تا اودا ایک کوئی کلیا کہ جنہاں نو ادھار دیتا جو انہاں کو لے لو. اس قوم نے اپنی کر کے کھادی, قربانی پلیوں کیتی, کسائی نو پیسے پلیوں دیتے ہیں, کسی کو مانگ کے دیتے ہیں, IMF والے کو مانگ کے دیتے ہیں, اچھا جناب اسٹیبلشمنٹ کو مانگ کے دیتے ہیں, بیوروکریسی کو مانگ کے دیتے ہیں, سیاستدانوں کو مانگ کے دیتے ہیں, مولویوں کو, پیراں کو, سارے ایک جناب گھر دے نمک تو لے کے سارا نظام خود محنت کر کے کھا رہے ہیں. تے اے پیسے تو انہاں لوگوں دی عیاشی واسطے آئے سن جنہاں نے 70 سال تو اس ملک نو لٹیا. اور انشاءاللہ سدا بادشاہی میرے رب دی. اور جڑے فرعون دے لہجے وچ گل کردے سن, اج انہاں ملک دے اوتے حکومت اور عیاشی اور پروٹوکول ہٹو بچو دے اندر حکومت کرن والے, اج پرویز مشرف کتے بیٹھیا اس پاکستان چ. بابا جی نے کیا سی, انہیں بابا جی تے ظلم کیتا نا جدوں جناب پرچے شرچے کڈیا. بابا جی نے کہا جھلے اسی بھی ایتھے ہی ہاں, ساڈا مرنا جینا بھی ایتھے ہی ہے, لیکن یاد رکھی پاکستان نے تینوں جگہ نہیں دینی. اج بھیک مانگ رہا پاکستان وچ دفن ہون واسطے. اس ملک تے 3 دفعہ وزیر اعظم رہن والا کتے بیٹھا, لندن نہیں بیٹھا. یار ساڈیاں اکھاں کدوں کھلنیاں؟ اے جڑا ہن لگا پھردا نا لگیڑ, اے بھی انشاءاللہ چند دن دی گل ہے, اینو اجے چمک نظر آ رہی, شاید مل جائے اقتدار. جے دی بریک بھی لندن یا نیو یارک تو اورن لگی تے سانو دسنا. اور اس ملک تے کدی مشکل وقت آ گیا تے انہاں سارے دے تیارے کھڑے تیار, انہاں نے نس جانا. اس ملک وچ اگر کوئی باقی رہن گے اور ہر دشمن دی آنکھیں چاک پا کے کہن گے کہ مر جائیں گے, ظالم کی حمایت نہ کریں گے, احرار کبھی ترک روایت نہ کریں گے, نہ ہم شیخ نہ ملا نہ مصاحب نہ لیڈر, جو خود نہیں کرتے وہ ہدایت نہ کریں گے. ہاں, اور اس ملک کے اندر اگر کبھی کوئی مشکل وقت آیا تو اے حضور دے غلام ہی کھڑے ہونا. اور اگر کوئی اس ملک دا دشمن اس کی طرف میلی اکھ دیکھے گا تو حضور دے غلام ہی انہوں جواب دے سکتے ہیں. اور جنہ دا ایک پٹاکا چھٹن تو لتا کمریاں ہون, اور جناب جڑے دائیں بائیں دیکھ رہے ہون, اور جناب پروٹوکول تو گھروں باہر نہ نکل سکن, انہاں غزوہ ہند لڑنی, انہاں کشمیر چھڑا کے دینا. اے خالی کشمیر فروش نہیں, یہ ضمیر فروش بھی ہیں, ہمشیر فروش بھی ہیں. آپ یہ صدیقی کی نہ بیچی, مولویاں بیچی, پیرہ بیچی, تحریک لبیک بیچی, کشمیر کے نے بیچا. اسیدہ کہندے رہا لگو کے بابا جی فرمایا جے کشمیر لینا سادہ جا حل ہے, ایٹم بم دا بکسا لے آؤ ایتھے, تسی اے جناب سارے میدان چا جاؤ, میری ویل چیئر اگے رکھو, رات تک کشمیر نہ آوے تو کشمیر دا کیڑا بکتے جا کو لیا. اور یاد رکھنا لفظ سخت ہے لیکن کوئی گل نہیں, حقیقت بھی ہے. اے نچن والیاں دے پتر کدی آزادی دی جنگاں نہیں لڑ سکتے. اس دا میں ثبوت دینا, نچن والیاں دے پتر نہ کدی آزادی دے سکتے ہیں اور نہ کدی آزادی دی جنگ ہو لڑ سکتے ہیں. جنہاں دے بڑیاں نے تختہ دار تے اتے کھڑے ہو کے مولانا کفایت علی کافی نے اے نعت پڑھی کہ کوئی گل باقی رہے گا, نئے چمن رہ جائے گا, پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا, اور جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود آگ سے محفوظ, اس کا تن بدن رہ جائے گا. باقی رہی ساڑھے الیکشن دا حال تے بینو یقین ہے قوم اتنی تنگ آ چکی ہے نہ کولو کہ اگر الیکشن صحیح کرائے جان تے الیکشن کمیشن دے ڈبے تھوڑے پہ جان گے, تحریک دے ووٹ انشاءاللہ زیادہ ہوں گے.
یہ تو گل ہی کوئی نہیں. یہ تو ہجے گرمی دیوانے آئے ووٹر تے سپورٹر اسی گھر بٹھائے ہوئے اسی تو صرف دسن آیا کہ جتنا مشکل ہوئے اور جتنا سخت ہوئے حالات, موسم دی بھی سختی ہوئے, حالات دی بھی سختی ہوئے, اسی او دے وچ بھی نسن والے نہیں ہیں. او دے وچ بھی میدان ہے. کسی جرت کے دن دے 12 بجے میدان لا کے دکھائے اور پھر حوصلے نال سارے بیٹھے ہون, اینج پھس کے بیٹھے ہون اور کسی نو گھر جان دی جلدی بھی نہ ہوئے. اور جناب دسن آن کہ اگر تسی ساڈے ووٹاں تے پیرا ڈاکا ماریا یا تہاڈا RTS بہ گیا تے پھر ایہو جہا بٹھاواں گے کدی کھلون جوگا نہیں ہوئے گا. اور تسی سانو جاندے نہیں, تسی سانو جاندے نہیں. ساڈا ویر بھی بڑا ڈاڈا. اسی دشمنی تے اتر آئیے تے اسی انہاں دا خون ہے جڑے کشتیاں ساڑ کے سمندر پار جاندے ہیں, انہاں نہیں کھلوندے پھر یا آر یا پار. لہذا تحریک لبیک پاکستان بڑے مشکل نہ اس رستے تے آئے, الیکشن والے رستے تے. انہاں دا رستہ نہ روکیا جائے, بالکل نہ روکیا جائے. انہاں نو الیکشن کراؤ, جت ہار مقدر دی. نہ اسی میدان چوں نسن والے ہاں تے نہ نسن دیاں گے. اور انشاءاللہ 202 میرے خیال نہ پہلی باری امیدوار آیا, اجے تو انشاءاللہ شروع ہویا ہے, ابھی آغاز عشق ہے. ہاں ابھی تو ابھی ہاں جی 90 موڑ اجے تو پہلی دفعہ آیا نا ساڈا امیدوار تے 18 نہیں سی, اے پہلی دفعہ آیا. اور اسی او نہیں ہاں کہ او کہنے نا قائد قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہاں. اسی او ہاں جنہاں حضور واسطے گردناں بدھائی ہوئی ہیں, ساڈا قدم پیچھے دھون اگے وے, اور جس دا دل کردا جتھوں مرضی بڑھ لوے حضور دے نام تے. ہاں اور انشاءاللہ حضور دے نام تے غداری نہیں ہو سکتی, حضور دے دین نہ غداری نہیں ہو سکتی, اپنی ملت نہ غداری نہیں ہو سکتی, اپنی قوم دے نال غداری نہیں ہو سکتی. اور انشاءاللہ حضور دا دین اس پاکستان دے تخت تے آ کے رہے گا. اس نو کسے ظالم دا ظلم, کسے جابر دا جبر, کسے جناب طاقتور دی طاقت نہیں روک سکتی. اے دین ہے, اے غالب ہو کے رہے گا. اور اللہ دا حکم ہے کہ لا غالب الا اللہ, اللہ تو زیادہ کوئی شے غالب نہیں, سب نال غالب میرا مالک دے فیصلے ہیں. اور اے یاد رکھنا جنہاں نو کچھڑ چایا ہویا سی اج انہاں دیاں داڑیاں پٹ رہے ہیں, اسی تا پہلے ہی کہندے سن باز آ جاؤ, طریقے کار نہ چلو. آج جناب ملک دے اندر IMF اور جناب عالمی بینک دے اندر ملک نو گروی رکھن والے اور جناب UNO نو خط لکھن والے کہ اس ملک دے حالات نہیں ٹھیک. میں کہا اس ملک دے الحمدللہ حالات ادو بھی ٹھیک سن جدو لبیک والے سینیوں تے گولیاں کھا رہے سن, اور یہ دس رہے سن کہ ماما اجے بانج نہیں ہویاں جنہاں غازی علم الدین پیدا کرنے چھوڑ دیتے ہیں. اے ماما اجے بانج نہیں ہویاں جنہاں غازی عبد القیوم پیدا کرنے چھوڑ دیتے ہیں. اے ماما اجے بانج نہیں ہویاں جنہاں ممتاز قادری پیدا کرنے چھوڑ دیتے ہیں. اس قوم دے اندر بڑی دم خم ہے. آخری شعر اقبال دا, اقبال کہندا جب عشق سکھاتا ہے آداب خود آگاہی, کھلتے ہیں غلاموں پہ اسرار شہنشاہی. اور ذرا نم ہو تو یہ مٹی بڑی سرخیز ہے ساکی. اقبال کہندا کہ میں بڑا پر امید ہے انشاءاللہ اسے قوم چو دوبارہ کوئی صلاح الدین ایوبی پیدا ہوئے گا, کوئی طارق بن زیاد پیدا ہوئے گا, کوئی محمد بن قاسم پیدا ہوئے گا جڑا اسلام دا جھنڈا سر بلند کر دے گا. اور اسلام انشاءاللہ سر بلند ہونے واسطے آیا, جڑا اسلام لگے گا وہ بھی سر بلند ہو جائے گا, اور جڑا اس تو منہ موڑے گا وہ ذلت اس دی مقدر ہو جائے گی. وہ پھر مدینے دی گلیاں وچ بھی چور چور دے نعرے سنے گا. انشاءاللہ اسی حضور دے دین نو تخت تے لینا, اور تسی بڑی دلیری دے نال تحریک لبیک پاکستان دے نال کھڑے ہونا. آخری نعرہ لاؤ اور انہاں سارا نو پیغام دیو کہ جناب مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے. لبیک